تے جیہڑی اسی ڈگریاں کرنے آں پاکستان چ، اوہناں نے سانوں کی دتا اے؟ بھائی جان، اوہناں آؤٹ کم کوئی نہیں ہے۔ ہاں۔ تو پرابلم یہ ہے کہ سارا رٹا سسٹم ہے، تو ان کو تسی پنجابی چھڈ کے اردو تے کیوں آ گئے او؟ پنجابی بس کچھ عادت ہو گئی ہے کئی دفعہ، مطلب بول بول کے نا۔ گھر چ اردو بولدے او، پنجابی؟ تے اردو وی بولی جاندی، پنجابی، دوویں مکس نیں۔ بہتی؟ بہتی اردو بولی جاندی اے۔ اردو۔ ہاں جی۔ تے یونیورسٹی تسی، تہاڈی تاں عمر تھوڑی، کنی عمر اے؟ میری 28 سال۔ 28 سال۔ تہاڈے جیہڑے یونیورسٹی چ آپس چ منڈے لاہور چ تسی، جی، اردو بولدے سو، پنجابی بولدے سو؟ اسی اردو بولدے ساں، منڈے مطلب ڈفرنٹ سٹیز توں آئے سن۔ ہاں۔ تے اردو ای نارملی بولی جاندی سی۔ نارملی۔ ہن تسی اردو تے آ گئے او۔ جی۔ تے اوہ ساڈی زبان تے مر رہی اے کہ نہیں مر رہی پنجابی؟ جی، پنجابی نوں لوکی مطلب پاکستان دے وچ عوام معیوب سمجھدی اے، عوام بولنا پسند نہیں کردی۔ جی، جی۔ سمجھدی اے کہ سمجھایا گیا اے؟ سمجھایا گیا، مطلب کچھ اک کلاس نے، سپیشل کلاس نے کیتا اے کہ اوہناں آکھیا جی اردو بیٹر اے تے پنجابی ماڑی اے۔ تے تاں تسی اردو تے آ گئے۔ چلو۔